بسم اللہ الرحمن الرحیم۔ میرے سوشل میڈیا دے تمام باشعور، باغیور، اہل ذوق اور اہل شوق دوستاں نوں بندہ ناچیز مظہر نمایاں دا محبت بھریا سلام۔ دوستو، کافی دن ہو گئے سی، میں کہیا کیوں نہ تھوڑی جیہی حاضری ہو جاوے۔ ایہہ مینوں حکم ملیا جی میرے غریب دوستاں دا، کیونکہ میں وی غریب ہاں، بلکہ ہاں نہیں، غریب ہا، ہن غریب کوئی نہیں۔ تساں ویراں دی دعاواں نال ہن میں غریب کوئی نہیں، لیکن اوہ حکم ملیا کہ اج جناب تساں چند دوہڑے غربت تے ٹاپک تے آکھ لیندے۔ اج میرا عنوان ہے غربت۔ اگر دوہڑے اچھے لگن تے وت پیار محبت کریا جے، میرے چینل نوں سبسکرائب وی کریا جے، لائک we کریا جے تے دوستاں چ شیئر وی کریا جے۔ گلاں نیں بہت پرانیاں، اگے جناب نے سارے گلاں سنیاں ہوئیاں نیں، کیونکہ دوستاں آکھیا بھئی تھوڑیاں اکٹھیاں گلاں ہو جاون گیاں، فیر چلو اوہدا اک اپنا مزہ ہے۔ پہلا بند ہے جناب استاد عابد تمیمی صاحب دا، اللہ پاک انہاں دے درجات بلند فرماوے، کہ اے غربت تینوں کے آکھاں، میرے لکھاں دے سجن ونجائے نی۔ تے میرے لکھاں دے سجن ونجائے نی۔ او میری عزت بھرم تے شہرت دے سرعام جنازے چائے نی۔ تے کدی ہردا نہ انہاں دشمناں توں، پر بن کے شیر مرائے نی۔ ایہو عابد خواہ ارمان گیا ہے، خوددار توں ہتھ جڑوائے نی۔ دوستو، اگلا دوہڑا ہے جناب مہر غلام درد صاحب دا، چونکہ اللہ نوں پیارے ہو گئے نیں، اللہ پاک انہاں دے درجات بلند فرماوے۔ درد آکھیا ہے بھئی شالا سر ونجی غربت، اکا منجھ کر سٹیا ای، او بندے بندے توں شرم دیوائے ای۔ بھئی بندے بندے توں شرم دیوائے ای۔ او جملہ احباب دی نظراں چوں میرا درد مقام گرائے ای۔ بھئی ہر دولت مند انسان دیاں او مینوں جتیاں کول بہایا ای، بھئی کے لاہنا ہاؤ میتھوں عید دے دینہہ، اپنا شہر پنایا ای۔ ملک یاسین صاحب وی چونکہ دنیا چلے گئے نیں، اللہ پاک انہاں دے درجات بلند فرماوے۔ یاسین صاحب فرمایا بھئی کجھ فرق مقدر قسمت دا، کجھ مہد جہان تے رہی نہیں۔ او جیویں میں ویہداں کنڈ سجناں دی، انج داد خلوص دی ڈھہی نہیں۔ بھئی اللہ راہسی سمجھ کے ظلم کرینا ایں، او کئی ڈھول تے اتری وہی نہیں۔ دراصل اچ یاسین غریب ہاسے، تائیں تک سرکار دی پئی نہیں۔ جناب ساڈے ماسٹر غلام حیدر تاج صاحب فرمایا کہ میرا منت دا سدنا، تیرا غور نہ کرنا، ہن چن غربت دیاں ماراں۔ او متھے بخت جے ہوندا، میں ویکھاں ہا کیویں پھٹیا چار دیواراں۔ او تینوں جاہ مل گئی چن ہستیاں وچ، تائیں کنڈ چا کیتی سرکاراں۔ او تیری نیت دے رخ تبدیل ڈٹھے، تائیں تاج چا ملیاں ہاراں۔